مردم شماری دا جیہڑا مسئلہ ہے نا، اوہ کوئی نکا جیہا مسئلہ نہیں۔ انجے ہر بندے رولا نہیں پایا، انجے سارے گروپاں وچ ویڈیو بندیاں پئیاں، پوسٹاں پئیاں ویندیاں کہ پنجابیو جاگو، ہوش کرو۔ ایہہ کوئی گل نکی جیہی نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کے حال چال ہے پنجابیاں دا؟ میرا نام ہے خرم سوہلا، تسی ویکھدے پئے تہاڈا اپنا یوٹیوب چینل جس دا نام ہے جاگ پنجابی۔ اج اسی وت اک واری گل کرن لگے مردم شماری تے۔ پاکستان وچ ڈیجیٹل مردم شماری مکمل ہو گئی۔ اج تہانوں اعداد و شمار پورے دینے کہ پاکستان وچ ہر صوبے دے وچ کس شرح نمو نال آبادی ودھی تے کس نال نہیں ودھی۔ ہر صوبے دا وکھرا وکھرا کمپیریزن کرنا آپے وچ۔ وت تہانوں دسنا کہ کیویں پنجاب دشمنی ہوندی پئی ہے، لیکن ہون نہیں دینی، تساں ہن کھلونا ہے۔ چلو ویڈیو شروع کردے ہاں۔ تہانوں دسدے ہاں کہ پنجاب وچ جیہڑی ڈیجیٹل مردم شماری مکمل ہوئی، اس دے حساب نال پورے پاکستان دی آبادی 24 کروڑ 95 لکھ 66,743 ہے۔ 2023 دی مردم شماری دے مطابق پنجاب دی ہن ٹوٹل آبادی 12 کروڑ 74 لکھ 74 ہزار ہے۔ تے جیہڑی اس دی شرح نمو ہے پچھلے 7 سالاں وچ، اوہ 15.09% ہے۔ جے سندھ نوں ویکھیے تے سندھ دی ٹوٹل آبادی 5 کروڑ 79 لکھ 31 ہزار بندی ہے تے پچھلے 7 سالاں وچ سندھ وچ شرح نمو 21.06% ودھی۔ جے اسی کے پی کے ول ٹر جاویے تے 2023 دی مردم شماری دے مطابق کے پی کے دی ٹوٹل آبادی 3 کروڑ 98 لکھ 23,138 ہے تے پچھلے 7 سالاں دے وچ کے پی کے دے وچ شرح نمو 18.82% بندی ہے۔ اتھے حیران کرن والی گل ایہہ وے کہ 7 سال پہلے بلوچستان دی ٹوٹل آبادی 1 کروڑ 23 لکھ تقریباً آہی۔ اس مردم شماری توں بعد بلوچستان دی ٹوٹل آبادی 2 کروڑ 19 لکھ 77 ہزار بندی۔ تقریباً 7 سالاں وچ 1 کروڑ لوکاں دا اضافہ ہویا ہے۔ جے اگر اس دے شرح نمو دا اضافہ لایا جاوے، 78.17% اس دی شرح نمو بندی۔ تے اسلام آباد جیہڑا ساڈا دارالحکومت ہے، اس دی ٹوٹل آبادی 23 لکھ 59,422 افراد تے مشتمل ہے۔ تے اگر اوہدی پچھلے 7 سالاں دی شرح نمو ویکھی جاوے تاں 17.77% بندی ہے۔ جے تسی پورے ملک پاکستان دی گل کرو تے وت پورے ملک وچ جیہڑی آبادی ودھن دی شرح ہے، اوہ 20.17% ہے۔ اتھے جیہڑی اک حیران کن گل ہے، جیہڑی مینوں وی نہیں سمجھ آئی تے آونی تہانوں وی کوئی نہیں۔ اس مردم شماری دے مطابق ویکھو نا تسی، پنجاب پاکستان دا ساریاں نالوں وڈا صوبہ ہے اور اتھے ہر قسم دی سہولیات موجود نیں، بہترین ہسپتال موجود نیں، زچہ بچہ دے زیادہ کیس جیہڑے نیں ہسپتال چ ہوندے نیں، لیکن اس حساب نال وی پنجاب چ جیہڑی شرح نمو پچھلے 7 سالاں چ ودھی 15.90% ہے۔ لیکن اگر ویکھیا جاوے تے بلوچستان دی شرح نمو 78.17% ہے۔ لیکن اتھے تہانوں نہ بیسک سہولیات لبھدیاں نیں، نہ تہانوں چنگے ہسپتال لبھدے نیں۔ ہسپتال ہے نہیں کوئی نہیں، چنگے کے لبھنے، نہ تہانوں اتھے کوئی تعلیم دا چنگا نظام لبھدا ہے۔ اس دے باوجود وی بلوچستان دی شرح نمو پچھلے 7 سالاں چ پنجاب نالوں 500، 600% اتے وے۔ انج جے تسی حساب لاؤ پنجاب تے سندھ دوواں صوبیاں دا، انہاں دی جیہڑی شہراں دی آبادی تے پنڈاں دی آبادی، انہاں دوواں دا تناسب ہکو جیہا ہے، لیکن ایہہ پوری دنیا چ منی ہوئی گل ہے کہ شہراں دی آبادیاں دا ودھن دا تناسب گھٹ ہوندا ہے تے پنڈاں دی آبادیاں دا ودھن دا تناسب ڈھیر ہوندا ہے، کیونکہ شہراں وچ بندے ہک توں دو بچے پیدا کردے نیں تے پنڈاں وچ پنج چار بچے پیدا کرنا عام جیہی گل ہے۔ لیکن سندھ وچ شرح نمو 21.06% تے اس حساب نال پنجاب دی شرح نمو 15.90% ہے۔ انج تسی اگر کے پی کے نوں ویکھو تے 2017 وچ کے پی کے دی ٹوٹل آبادی 3 کروڑ آہی۔ ایہہ پنڈاں تے شہراں دی دوواں دی رلا کے آبادی۔ تے پنجاب دی خالی پنڈاں دی آبادی کے پی کے دی آبادی نالوں ودھ ہے۔ اس حساب نال شرح نمو پنجاب دی ودھ ہونی چاہیدی ہے، لیکن پنجاب دی شرح نمو کے پی کے نالوں وی گھٹ ہے۔ لیکن تسی اتھے ویکھو کہ پشاور نوں 18.82% کیتا تے پنجاب نوں 15.90% کیتا۔ تے وت بلوچستان نال تے پنجاب دا مقابلہ ہی کوئی نہیں۔ تے بلوچستان وچ جیہڑی شرح نمو اوہ 500، 600% ودھ ہے۔ تے اس حساب نال مینوں جتھوں تک لگدا ہے، تسی وی ایہہ سوچو کہ پنجاب وچ کتنے محلے، کتنے پنڈ، کتنے شہر اس مردم شماری چ گنے ہی نہیں گئے۔ ایہدے پچھے چال ایہہ وے جی کہ پنجاب نوں ارباں کھرباں دا ٹیکہ لا کے ساڈا پیسہ، اسی تے اگے ہی بڑا پئے کھواندے ہاں ساریاں نوں، ساڈا پیسہ ہور نچوڑ کے ساڈے وچوں کے پی کے، سندھ تے بلوچستان دے لوکاں نوں دتا ویسی۔ تے یاد رکھو، اس حساب نال اگر شرح نمو گھٹن نال، پنجاب دی آبادی گھٹ کرن نال وفاقی اداریاں وچ پنجاب دیاں جیہڑیاں نوکریاں نیں، اوہ وی گھٹ ہو وینیاں۔ اس دے پچھے انہاں دے اک زہریلا پروگرام تے سازش ہے کہ پنجاب دی آبادی نوں گھٹ وکھا کے پنجاب دیاں قومی اسمبلی دیاں سیٹاں گھٹ کیتیاں ویسن تے فنانس کمیشن ایوارڈ دے وچ وی پنجاب دا حصہ گھٹ کیتا ویسی۔ باقی جیہڑی فیڈرل یونیورسٹی وچ پنجاب نوں انجینئرنگ وچ، بی ایس سی وچ، ڈاکٹری وچ، ہر جیہڑے وڈے شعبے ہن، اوہدے وچ پنجاب دے داخلے گھٹ کیتے ویسن۔ او پنجابیو، تہانوں اللہ دا واسطہ ہے، جاگو۔ اگاں جا کے دا بڑا نقصان ہے یار۔ سمجھو گل نوں، اسی انجے نہ پئے تہاڈے نال چیکدے، تہاڈے نال رولا پئے پاندے، ساڈا کوئی دماغ نہیں خراب، بس اتنے رولے پائے ہن۔ سارے رل کے اپنے علاقے دے ایم این اے کول جاؤ، ایم پی اے کول جاؤ، چار چار بندے، پنج پنج بندے، 20 20 بندے رل کے جاؤ تے اپنے جا کے علاقے دے ایم پی اے نوں جگاؤ، جیہڑا ستا پیا، اوہنوں آکھو بھئی ہوش کر، بھئی ایہہ اتنی وڈی ساڈے نال دشمنی ہوندی پئی ہے۔ تے نال تہاڈے علاقے دے پی ٹی I والے وی M N A, M P اے ستے پئے، نون لیگ والے وی M N A, M P اے ستے پئے، تے پیپلز پارٹی دا تہانوں اگے ساریاں نوں پتہ ہے کہ اوہ پنجاب دشمن جماعت ہے۔ ویڈیو تے مکان لگے، ویڈیو لائک کرے، چینل سبسکرائب کرے۔ ملدے ہاں نویں ویڈیو نال۔ ویہدے رہو جاگ پنجابی۔ اپنی ماں بولی تے فخر کرو، بولو اپنی ماں بولی پنجابی۔ جے تسی اپنی ماں بولی نال مخلص نہ ہو، تسی دنیا دے کسی کم وچ وی مخلص نہ ہو۔ مخلص بندہ ہتھ ہوندا ہے۔ اپنا ڈھیر خیال رکھے، اپنے عیال دا۔ ملدے ہاں نویں ویڈیو نال۔ رب راکھا تے جاگ پنجابی دی پوری ٹیم واسطے دعا کرو۔